ملک کبڈی کلب 356، گوجرا بمقابلہ عتیق ورک کبڈی کلب 245، گابے تلونڈی مونگی بنگلہ۔ ایہہ دو کلب انشاءاللہ اج آہمنے ساہمنے ہون جا رہے آ۔ تھوڑے سمیں توں بعد پاکستان دے سپر سٹار پلیئر، انٹرنیشنل کھڈاری جیہڑے آ، تہانوں دیکھنے نوں ملن گے۔ سو وڈیاں ٹیماں دے کوچاں اگے ہتھ جوڑ بینتی اے کہ ٹیماں جلد توں جلد کٹ کرا لو۔ ساڈا بھرا ادریس گجر 422 والا، بہت بہت زیادہ سواگت اے۔ بھائی اکرم کھچیانہ، بھائی اللہ دتہ ہوراں دا وڈا سہیوگ آ اج دے کبڈی کپ دے اتے۔ سو سارے بندیاں دا وڈا پیار آ۔ تاں چھادا رائچ جی آئے آ، 154 ڈھوڈیاں پنڈ والے۔ بھائی اشتیاق 245 تلونڈی والا آ ساڈا سابقہ کبڈی کھڈاری، ملک جاوید، علی گرایا۔ سو سارے بھراواں دا بہت شکریہ اور سارے بھراواں دا، طاہر خان ساڈا کرکٹ دا بہت ودھیا بلارا طاہر خان، سو بھرا دا وڈا سہیوگ اج دے کبڈی کپ دے اتے۔ ججی پچھتریا وی آیا ساڈا بھرا، سو بہت بہت زیادہ سواگت اے۔ ٹیماں وڈیاں دے کوچ آ کے میرے نال رابطہ کرو یار، ٹیماں وڈیاں دے کوچ آ کے میرے نال رابطہ کرو۔ عتیق ورک کبڈی کلب اور ملک رابطہ کر لو۔ لے وی دلہ آ گیا جی، 303 کٹھور کاشی وڑائچ دا شاگرد، ٹچ ماریا اور بانہہ پھڑن دی کوشش، پوائنٹ اس ویلے دلہ 303 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ کاشی وڑائچ 303، استاد سہیل احمد، مغل کبڈی کلب کوششاں اور پوائنٹ اس ویلے دھاوی جوڑدا ہویا جناب اپنی ٹیم دے کھاتے۔ استاد اشتیاق 245 گابے تلونڈی، جناب علی رضا کرایا پاک آرمی، ملک جاوید 356 جیمبے اور جنے متر اج دے وشیش طور تے کبڈی کپ دے پجے آ، بابا جلوٹے والے سارے بھراواں دا بہت بہت زیادہ سواگت اے اور جنے میلے دے مالک آ بابا جی ہوراں دا بہت شکریہ۔ لے وی دوئے پاسے منڈا آ گیا جی منگی بسرا، ملنگی بسرا جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی دلہ 303 کٹھور۔ ہاں جی، دوئیاں ٹیماں یار وڈیاں جیہڑیاں 10 منٹ دے اندر آپاں کٹ کراں گے، جنہاں دے وچ پاکستان دے سپر سٹار کھڈاری عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی، دوئے پاسے جی ملک جاوید دا کلب، ملک مدثر دھموڑی، ججی پچھتریا، ایہناں دا کلب اج 356 جیمبے۔ میکن کبڈی کلب دا آپاں نام دیواں گے اج ایہنوں، میکن کبڈی کلب 423، تاں چھادا رائچ انٹرنیشنل کبڈی کھڈاری 154 گابے ڈھوڈیاں، جناب اپنے وقت دے شہنشاہ، جناب بہت بہت زیادہ سواگت جناب، ست بسم اللہ دھن پاک جی آیاں نوں۔ اوہناں دے نال نال اشتیاق تلونڈی، ادریس گجر 422، سارے متراں دا بہت شکریہ۔ منگی بسرا دوئے پاسے پولے پولے پب دھردا ہے دھرتی ماں دے اتے، منڈا بسراواں دا بولدا ہے دھاوا ایس سمیں۔ منگی بسرا 309 جیمبے، بھکھی پنڈ والا، چھولے چھولے پب ہے اور ٹچ ماریا جی اسجد دی ہک دے وچ۔ منگی مرسد دی بکی ونگوں تیر رفتار دے وچ سجے تے کدی کھبے، پوائنٹ ایسے ہو گیا جی۔ منگی بسرا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تگڑی چل رہی ہی کبڈی اج۔ بابا جی لوٹے والی سرکار رحمت اللہ علیہ 423 چھوٹیاں دی اس مہان دھرتی دے اتے۔ وڈیاں ٹیماں بائی جلد توں جلد کٹ کر کے اپڑ جاؤ۔ ہاں جی، بہت بہت شکریہ جناب۔ ساڈے گدی نشین دربار عالی بابا جی لوٹے والی سرکار دے گدی نشین بابا جی کلیم عاصم صاحب، بابا جی محمد مصطفیٰ ندیم صاحب، بابا جی محمد مرتضیٰ ندیم صاحب، جناب دیاں محبتاں پریتاں اور ایہہ ہر سال دی سال ایہہ کبڈی کپ کراؤن دے وچ، میلہ سجاؤن دے وچ وڈی سانجھ اور میکن کبڈی کلب دے جیہڑے ساڈے سپانسر آ، سپورٹر آ، میکن کبڈی کلب 356، جناب ملکاں دا کلب اور میکناں نے جیہڑا کلب بنایا اے، ایہناں دے سپانسراں دا آپاں ضرور ناں سانجھے کر دئیے۔ چوہدری محمد یوسف میکن صاحب، چوہدری احمد نواز میکن صاحب، چوہدری نثار احمد میکن صاحب، ڈاکٹر عثمان میکن، سجاد حیدر جنرل آف سعودی عربیہ، چوہدری ریاض میکن، جناب اللہ دتہ، جناب کریانہ سیال ورکشاپ والے، علی رضا کھویا پاکستان آرمی ساڈا شہزادہ بھائی، چوہدری شفیق میکن صاحب، چوہدری بلال یوسف میکن، چوہدری لیاقت علی میکن، چوہدری یونس میکن، جناب رانا عمران صاحب، مہر عارف ترانہ سیال صاحب، محمد وسیم میکن، محمد عمر میکن۔ سو ایہناں متراں دا بہت بہت شکریہ۔ وڈیاں سانجھاں، میکناں دا کلب جیہڑا اے تھوڑے سمیں توں بعد تشریف لے کے آؤگا۔ دوئے پاسے جناب ساڈا سیال کلب، عتیق ورک کبڈی کلب 245 کافے تلونڈی، سیال کلب محمد اکرم سیال، جناب مہر اللہ دتہ سیال صاحب، مہر محمد نواز سیال صاحب، ماسٹر سجاد 356، جناب جمشید سیال 416 سوڈھی والے، جناب مہر اکرم سیال صاحب 416 والے، سید عمران صاحب 422 والے، جناب امان اللہ 416 سوڈھی، رب نواز 416 سوڈھی۔ ایہناں متراں دا بہت بہت شکریہ۔ جناب عتیق ورک کبڈی کلب 245 کافے تلونڈی دے مہان سپورٹر۔ دوئے پاسے میکناں دا پورا اکٹھ اج۔ بائی جی، میچ جیہڑیاں نا ہن ایہہ ٹیماں دا میچ ختم کرا کے وڈیاں ٹیماں اگے بینتی کہ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب تشریف لے کے آئے ساڈے جناب مہمانِ گرامی جناب مہر جمشید سیال صاحب 416 والے، مہر اکرم سیال صاحب 416 والے۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ میرے پہلے مہمانِ گرامی جناب، بہت بہت سواگت اے، بہت بہت سواگت اے۔ جناب استاد عرفان ساہی صاحب 437 کنجراں والے، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب تشریف لے کے آ رہے جناب ساڈے جناب مہر جمشید سیال 416، مہر اکرم سیال صاحب 416 سوڈھی والے، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب مہر اللہ دتہ سیال ولوں، مہر اکرم سیال ہوراں ولوں سواگت کیتا جا رہیا اپنے مہمانِ گرامی۔ دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ جناب سواگت اپنے پروہنے دا کیتا جا رہیا اے۔ لے بئی ایس نال ہی جی ملک کبڈی کلب تے عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی کٹ کر لے۔ 245 تلونڈی، میکن کبڈی کلب اور سیال کبڈی کلب، بینتی اے دوویں کلب کٹ کر لو تاں گراؤنڈ دے وچ آؤن والی گل کرو۔ اور میاں سمان جی لائیو ہو گئے۔ میاں سمان صاحب، انشاءاللہ 6-7 تاریخ شکیل جٹ شہید کبڈی کپ 320 جی پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی۔ بٹ، BRB metro kabaddi کلب دا شہباز علی بدیشہ، رائل کنگ USA، بلال اسلم گل چھبہ تہاڑا اور مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، عمران چوہدری، فاری گجر، عمران پایا جٹ، ایہناں دا کلب آ رہیا جی شکیل جٹ دی برسی دے اتے، 320 جی بیٹو پٹیک سنگھ، 6 اور 7 تریک، جیہدا پہلا انعام 5 لکھ روپیہ، دوآ انعام 3 لکھ روپیہ۔ ہیلو، تیا اور چوتھا انعام آ جی 1.5، 1.5 لکھ روپیہ انشاءاللہ، 6، 7 ٹیک سنگھ دی مہان دھرتی دے اتے۔ آہ دیکھ لگا منڈا ایس سمیں، دیکھ منڈے دیاں بغلاں چیرنیاں، لک بھریا، رکھیا ای تھلے، کاشی وڑائچ دا شاگرد، 303 جم کٹھو۔ پاسے جی ٹیماں وڈیاں آؤ یار، ٹیماں وڈیاں آؤ، جلد توں جلد ٹیماں وڈیاں آؤ۔ جناب میرے اسٹیج زیر جناب مہر جمشید سیال صاحب 416 جیم پہ سوڈھی آلے، مہر اکرم سیال صاحب 416 جیم پہ سوڈھی آلے۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ جناب بہت بہت جی شکریہ جناب تہاڈی آمد دا، تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا۔ جناب مہر جمشید سیال صاحب، مہر اکرم سیال صاحب۔ مہر اللہ دتہ سیال صاحب جناب، بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لے وی وڈیاں ٹیماں جیہڑیاں نیں کٹ کر لو ہن، وڈیاں ٹیماں کٹ کر لو جلد توں جلد۔ تگڑا کبڈی کپ جیہڑا کھیڈیا جاؤگا، ہر سال دی سال ایس دھرتی تے ہوندا اے۔ پچھلے سال وی 1-2 نمبر توں جت ہار دا فیصلہ ہویا سیگا۔ پچھلے سال وی 1-2 نمبر توں جت ہار دا فیصلہ، ایتکی وی کوئی ایداں ای ہوؤگا۔ جناب بہت بہت شکریہ جناب، ست بسم اللہ۔ جناب ساڈے پہلے مہمان خصوصی مہر اکرم سیال صاحب 416 سوڈھی، ہال آف دبئی، اپنی آمد، 1000 روپیہ انعام، حوصلہ افزائی دا، محبتاں دا بہت بہت شکریہ جی۔ جناب مہر جمشید سیال صاحب 416 سوڈھی، ہال آف دبئی، اوہناں ولوں جناب میرے لئی 1300 انعام، انعام دا، محبتاں دا بہت بہت شکریہ۔ وڈیاں چدھراواں دیاں وڈیاں گلاں اج بابا جی لوٹے والی سرکار دے سالانہ عرس مبارک دے اتے۔ اور مہر اللہ دتہ سیال صاحب ولوں جناب 1300 انعام ساڈے لئی۔ مہر اللہ دتہ سیال، سیال کبڈی کلب دے پردھان مہر اکرم سیال، مہر اللہ دتہ سیال۔ جناب بہت شکریہ۔ مہر اکرم سیال صاحب 416 سوڈھی، ہال آف دبئی، اور مہر جمشید سیال صاحب 416، جناب جیم پہ سوڈھی آلے، دبئی آلی چدھراواں دا بہت بہت شکریہ۔ لے وی ٹیماں جیہڑیاں نا آ جاؤ، ٹیماں جیہڑیاں جلد توں جلد کٹ کر کے ہن اپڑ جاؤ۔ دوویں ٹیماں، عتیق ورک کبڈی کلب دے وچ پاکستان دے اوہ کھڈاری آ جیہڑے ایتکی کینیڈا کھیڈ کے آئے آ۔ دوئے پاسے ملک کبڈی کلب، میکر کبڈی کلب دے وچ وی دھوڑاں پٹدے ہوئے ریڈر، تگڑے سٹاپر انشاءاللہ پہنچ رہے آ۔ چوہدری محمد یوسف میکر صاحب ہمیشہ دی طرح وڈا سہیوگ۔ جناب مہر اللہ دتہ کنڈیارا سیال صاحب، جناب ورکشاپ والے، جناب اوہناں ولوں وی 1300 انعام، انعام دا، حوصلہ افزائی دا بہت بہت شکریہ۔ جناب مہر اللہ دتہ کنڈیارا سیال ورکشاپ والے، جناب بہت بہت شکریہ محبتاں پریتاں دا۔ اور میکراں دا کلب دے وچ جیہڑے ساڈے سپورٹر آ، جناب اچا سچا نام چوہدری محمد یوسف میکر صاحب، چوہدری احمد نواز میکر، چوہدری نثار احمد میکر، ڈاکٹر عثمان میکر صاحب، جناب سجاد حیدر چنڈڑ آف سعودیہ، چوہدری ریاض میکر صاحب، جناب مہر اللہ دتہ کنڈیارا سیال ورکشاپ والے، جناب چوہدری علی رضا گروہایا پاکستان آرمی، جناب نیشنل کبڈی کھڈاری پاکستان آرمی صاحب، مہر جناب عارف کریانہ سیال صاحب، مہر نسیم میکر، مہر عمر میکر صاحب، بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب جمشید سیال صاحب 416، مہر اکرم سیال 416 سوڈھی، جناب سید عمران صاحب 422 والے، جناب امان اللہ صاحب 416 سوڈھی۔ اوہ دیکھ منڈے نے ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے دلہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ٹیماں آؤ جی، وڈیاں ٹیماں آؤ۔ آؤ دیکھ کیہڑا پوائنٹ ہو گیا جی سٹاپر دا، پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے، 309 جی پے بھکھی دے کھاتے۔ ملک اگلی ریڈ تے آ گیا جی۔ ملک دا دھاوا، تکھا ریڈر، پیراں دا چھولے چھولے پپ۔ اگے چار سٹاپر کھڑے آ جی، کاشی وڑائچ، 303 کٹھورتا، سہیل احمد، مغل کبڈی کلب دے۔ آؤ لگا منڈا کنیاں والا، وچالے نکل کے ٹٹ کے لگا ملک نوں ڈکن دیاں کوششاں، تاں ملک پچھے ہٹیا۔ آؤ سانھاں والی کبڈی چل رہی ہے۔ اونج نہیں ڈکیا جانا، ایہناں بندیاں ڈکنا ایہنوں۔ کوچ توں علاوہ دوآ بندہ گراؤنڈ دے وچ انٹر نہیں ہو سکدا وڈیاں ٹیماں دے نال۔ اک کوچ توں علاوہ۔ صاحب لوو چس کبڈی دی۔ جناب چودھری احمد نواز میکن صاحب، چودھری نثار احمد میکن، ڈاکٹر عثمان میکن۔ ٹیم آؤ، جناب مہر اکرم سیال صاحب، 423 سیال کبڈی کلب والے، جناب ولوں میرے لئی ڈھیراں سارے انعام دا بہت شکریہ۔ مہر اکرم سیال صاحب، سیال کبڈی کلب، 423 آدھے والے سو بہت بہت شکریہ۔ آہ دیکھ منڈا فیر دھانا لگیا جی، دھانا لگیا جی، فیر باہاں کھلاریاں اور دیکھ منڈا دوئے پاسے پوائنٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آؤ جی کلب آؤ، کلب آؤ، جلد توں جلد وڈے کلب آؤ۔ عثمان، میاں عثمان صاحب، سپورٹس سنیما لاہور، آہ جیہڑا میچ ہے نا، سپورٹس سنیما لاہور یوٹیوب چینل دے اتے دنیا بھر دے وچ لائیو چل رہیا ہے، تاں سپورٹس سنیما لاہور دے یوٹیوب چینل تسیں ویکھ وی سکدے ہو۔ تاں میاں عثمان اشرف احمد گجر نواں لاہور، ایہناں دا کلب انٹرنیشنل پیج والے اپنے اج سپورٹس سنیما لاہور۔ عثمان، 5 تریخ والے میچ دا سدا نوٹ کریں ذرا۔ 5 تریخ جناب، 5 اپریل، 184 مراد چھوناں والا، حاصل پور، حاصل پور دی دھرتی دے اتے بہت وڈا کبڈی کپ جو ہون جا رہیا ہے۔ جناب بھا جی مٹھو جٹ صاحب، غلام عباس بٹ، جناب چودھری عاقب کاہلوں صاحب، چودھری عاقب فاروق کاہلوں، چودھری سعید اقبال گرویا سرگودھیا، چودھری وقاص رندھاوا، 184 مراد چھوناں والا حاصل پور، جتھے نو پلیئراں نوں 125 موٹر سائیکل دتے جانے آ۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب، KSA، tiger kabaddi کلب دے نواں کھڈاریاں نوں، جامی جھنگ والے نوں اور جنہاں وچ اتے ورگے کھڈاریاں نوں، ہارون جٹ ورگے کھڈاریاں نوں، نواں کھڈاریاں نوں جھوٹے 125 موٹر سائیکل جیہڑے حاصل پور کبڈی کپ 5 تریخ والے دن ہون جا رہے آ، اوتھے لبھ رہے آ۔ سو حاصل پور دی دھرتی دے سارے کبڈی پریمی، 184 مراد چھوناں والا حاصل پور اپڑو، انشاءاللہ اسیں وی آ رہے آں کھڈاریاں نوں لے کے۔ دھوڑاں پٹ پروگرام ہوؤگا حاصل پور 5 اپریل والے دن۔ لے جی ٹیماں وڈیاں آ جاؤ یار، میکر کبڈی کلب تے سیال کبڈی کلب آ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ ساڈے بوبک جناب، ویلکم۔ میاں عثمان، میاں عثمان، ایہہ اوہ ہرونا جیہنوں ڈاکو نہیں سی ڈکدے ہوندے، جیہنوں ہواواں راہ دیندیاں سی کہ ہرونے نوں ڈکنا بھائی۔ ہر گل دسدا جاواں، ایتھے میچ ہو رہیا سی تے بندے اک جاپھی نے ایہدے نال ڈنڈ ماریا جداں عبید اللہ راجپوت ماردا اے۔ میں کمنٹری کردا سی تے میں اوہ جاپھی نوں روکیا۔ اگے اوہ ہرونا مینوں کہندا، استاد جمدے آ۔ اور ساڈے علاقے دا اک واری تاڑی لا دیو، ہارون مسیح، کیا بات ہے جی، خوبصورت کھلاڑی۔ ہاں جی، رب مہر کرے، جد ایہہ کبڈی کھیڈی اودوں موبائل ہوندے نا، تاں اج دا سپر سٹار ہونا سیگا ٹک ٹاک دا۔ ہرونا 300۔ جناب مہر جمشید سیال 416 والے، مہر اکرم سیال صاحب 416 والے، جناب ٹورنامنٹ کمیٹی لئی 30,000 روپیہ، جناب تہاڈی محبتاں دا بہت شکریہ۔ ٹیماں آؤ جی، ٹیماں آؤ جی، ٹیماں آؤ۔ چودھری یوسف میکن ہوری، ڈاکٹر عثمان میکن ہوری کتھے آ ہن؟ لے وی میکنو اپنا کلب جیہڑا لے کے آؤ، دوجے پاسے سیال اپنا کلب لے کے آؤن۔ چودھری محمد یوسف میکن، چودھری احمد نواز سیال ورکشاپ والے، علی رضا گرویا پاکستان آرمی، چودھری شفیق میکن صاحب، جناب میکن کبڈی کلب 423، چھوٹا آدھا، ٹیم جیہڑی گراؤنڈ وچ پہنچ جاؤ۔ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ٹیماں وڈیاں آؤ یار، ٹیماں وڈیاں آؤ، جلد توں جلد، جلد توں جلد ٹیماں وڈیاں آؤ۔ چودھری لیاقت علی میکن صاحب، چودھری یونس میکن، رانا عمران صاحب مہر۔ آؤ جی آؤ، عتیق ورک کبڈی کلب گراؤنڈ دے وچ آئے۔ عتیق ورک کبڈی کلب، گراؤنڈ دے وچ آؤ۔ جلدی توں جلدی دوویں ٹیماں گراؤنڈ ول آؤ یار۔ میچ توں بعد کوئی بندہ گراؤنڈ وچ نظر نہیں آنا چاہیدا تناں ریفریاں توں علاوہ۔ تناں ریفریاں توں علاوہ کوئی بندہ گراؤنڈ وچ سانوں نظر نہیں آنا چاہیدا۔ اور لین چھڈ کے بہنا بھرا ساریاں نے، چونے والی لین چھڈ کے بہنا۔ چل، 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 چل یارا چل۔ اور نکلن دیاں کوششاں، پوائنٹ ریڈر دا ہو گیا جی ایہہ۔ سعد عرفان ساہی، 437 کنجرا۔ جناب، بہت بہت سواگت ہے۔ آؤ جی، آہ ٹیم لگدا اک ٹیم آ رہی ہے جی۔ ایہہ کلب آ گیا جی، ملک کبڈی کلب، میکناں دا کلب گراؤنڈ دے وچ انٹر ہون لگا جی۔ ملک مدثر موڑی، متراں دے متر، یاراں دے یار، ملک مدثر موڑی کلب لے کے انٹر ہوؤگا۔ کپتان آ جی ملک کبڈی کلب دا۔ جناب، ملک کبڈی کلب لوٹیاں دی سرکار دا پہلا کلب انٹر ہون لگا۔ تاں گاگی جی، ایہہ میچ ختم کراؤ جی۔ تاں چھاتا جی، ایس ریڈ توں بعد ٹیم انٹر ہون لگی ہے جی بیکر کبڈی کلب۔ وڈے وڈے نام، مہر اللہ دتہ سیال ہوری، مہر اکرم سیال دا کلب وی کہندے آ، اوہ وی تر پیا جی۔ عتیق ورک کبڈی کلب آؤ جی۔ عتیق ورک بھرا ٹیم لے کے گراؤنڈ وچ آ جا ہن۔ اک وی نہیں رہنا ہیگا۔ چلو جی باہر گراؤنڈ خالی کرو جی، انتظامیہ گراؤنڈ خالی کراؤ جی، گراؤنڈ خالی۔ لے وی ملک مدثر چیمہ، علی رضا گرائے دا کلب آ گیا اور جاوید کالا مقبول پور، حسنین طیب ملا پور۔ ہاں، بسم اللہ، بسم اللہ۔ لین چھڈ کے بہنا ساریاں نے، 1-1 فٹ لین چھڈ دیو یار۔ ہاں، عامر بوبک۔ عامر بوبک 360 جناب پج گیا، ویلکم سات بسم اللہ، پروموٹر آ جی ہلو سوترا کبڈی کلب دا۔ لے وی کنجلیاں دی دھرتی والا نال بائی جی آ گیا جی ایس سمیں جاوید کالا علی۔ 57 کالو دی جناب، 57 کالو دی جناب بہت بہت سواگت ہے۔ لے وی ٹیم عتیق ورک کبڈی کلب گراؤنڈ وچ آ جے ہن۔ جناب سیال کبڈی کلب، عتیق ورک کبڈی کلب گراؤنڈ وچ انٹر ہوؤگا ہن، جلد توں جلدی گراؤنڈ وچ آ جے۔ ہیلو، آ گیا جی عتیق جناب مہر اکرم سیال، مہر اللہ دتہ سیال صاحب ہوراں دا کلب، سیال کبڈی کلب 403 چھوٹا آتا انٹر ہون لگا جی گراؤنڈ دے وچ۔ عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی۔ ملک جی، بھائی جی، 20-5-20 دا پورا میچ جے۔ 20-5-20 دا پورا میچ جے۔ کسے پلیئر نے ریفری نال بدتمیزی نہیں کرنی ہیگی، کسے نے وی کسے وی طریقے دی کوئی وی گل نہیں کرنی ہیگی۔ آپ جیہڑے کوچ آ ریفری نال گل کرن گے۔ چلو۔ چلو جی یار، اک کوچ توں علاوہ باقی باہر نوں آؤ یار۔ اک کوچ توں علاوہ باقی باہر نوں یار۔ بھائی عتیق، تسیں کلیا ہونا ایدھر۔ ملک جاوید دوئے پاسے توں کلیا نظر آؤنا چاہیدا۔ ملک جاوید دوئے پاسے کلا ہوؤگا، ایدھر بھائی عتیق ویرے کلا ہوؤگا۔ ہاں تموڑی۔ اور جیہڑے پلیئر چھوٹے آ، اک سائیڈ تے ہو جاؤ یار۔ جیہڑے ہاں جی، میچ ہو گیا شروع جی۔ سجاول جٹ آ گیا جی 53 سدھواں والا۔ پہلی ریڈ اتے آ عبیداللہ سکھیڑے دا پینڈو۔ سجاول جٹ 53 سدھواں والا۔ آؤ لو بئی حافظ حسین راجہ کینیڈا دی دھرتی کھیڈ کے آیا پوائنٹ ایس سمیں سجاول جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں عتیق مہر، رشین اٹیک ہارون سہوترے دا شاگرد جناب، 359 ننگل پنڈ اے، ہارون سہوترے دیاں محنتاں۔ عتیق مہر ننگل والا دوئے پاسے پاؤندا۔ توجہ جی یوسف بیکر ہوری، ڈاکٹر عثمان بیکر، لیاقت نواز بیکر ہوراں دے کھڈاریاں دے اتے پاؤندا دھاوا ایس سمیں۔ دھرتی اے بابے لوٹے سرکار دی۔ عبیداللہ سکھیڑا لگا، 53 سدھواں دا غلام عباس بٹ، بھاجی مٹھو جٹ جی سید اقبال کروایا سرگودھیا، اوہناں دا کھڈاری۔ پوائنٹ ایس سمیں عتیق مہر جوڑدا ہویا۔ ایتھوں بھائی اللہ دتہ بھائی، اک وار پرلی سائیڈ تے چل جاؤ یار، تھلے بہہ جاؤ یا پچھے لائیو چل رہیا بھائی۔ علی رضا گھرایا یا اٹھنا نہیں ہیگا یا پرلی سائیڈ تے چل جانا۔ دوئے پاسے آ گیا جی حسنین طیب ملا پور والا، ریڈ دھاوا بولدا ہویا۔ حسنین طیب ملا پور فیصل آباد دی دھرتی والا۔ اک کنی شیر تلونڈی اشفاق چٹ، دوئی کنی رانا فادی، وچالے علی جوڑا، حافظ حسین راجہ۔ آؤ لو بئی رانا فادی 99 والا، علی رضاوے دا شاگرد، جسمانی چمک منڈے دا ناں چلدا اے۔ چل وی چل رانا، تینوں رب دیاں رکھاں۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی حسنین طیب دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں میکن کبڈی کلب دے کھاتے۔ منڈا کردا ہویا وادھا۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے۔ دوئے پاسے چوہدری اختر حسین آڑھتی، 357 کالو جی، جناب ذوالقرنین دیپو دے بھائی جی، بہت بہت شکریہ۔ ارسلان گجر المعروف آ گیا جی، نثار سپ دا شاگرد ارسلان گجر دیوی داس والا، اور ٹکر کیہدے نال ہوندی اے، آؤ دیکھ ذرا۔ وقاص بسرا لگا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی جاپھی دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب میکن کبڈی کلب، ملک کبڈی کلب دے کھاتے کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، آ گیا جی بی آر بی میٹرو کبڈی کلب والا کھڈاری محمد شکیل ٹوکا بولدا ناں ایس سمیں گراؤنڈ دے وچ۔ علی جوڑے نوں ٹچ ماریا، شکیل ٹوکے نے کیتا پوائنٹ the وادھا ایس سمیں اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا منڈا بولوگا دھاوا ایس سمیں؟ فخرے حافظ آباد، فخرے پاکستان آرمی، شانی بٹ دوئے پاسے آ گیا جی، بگی بٹ، جناب احمد رضا شرفی، علی بٹ، جناب حافظ آباد دے چار سپر سٹار کھڈاری آ جی، اک ہی دھرتی دے۔ عتیق ورک the شاگرد شانی بٹ دوئے پاسے بولدا دھاوا۔ عبیداللہ سکھیڑا اک کنی، علی پرویا دوئی کنی، ملک مدثر دھموڑی اے۔ اور دیکھنا جاڈی جٹ سر شبیر، بابا رنگ علی سرکار دی دھرتی والا عبیداللہ سکھیڑا، نال غلام عباس بٹ، بھاجی مٹھو جٹ، تے سعید اقبال گروایا سرگودھیا، اوہناں دا کھڈاری شانی بٹ عتیق ورک والا۔ تاڑیاں مارو یار سکھیڑے لئی سارے رل کے۔ عبیداللہ سکھیڑا جوڑدا ہویا۔ اب ایدھر سکھیڑے، ایدھر آ جا۔ ڈاکٹر عثمان بیکر ہوراں لوں اپنا انعام لے جا۔ ڈاکٹر عثمان بیکر ہوراں لوں۔ سکھیڑے ایدھر وی آ، سکھیڑے ایدھروں انعام لے لیا۔ ایدھر میکراں دے سارے سپورٹراں لوں اپنا انعام لے۔ عبیداللہ سکھیڑا دنیا دا چہیتا جاپھی آ جی ایہہ۔ ملک جاوید آ گیا، جاوید کالا دوئے پاسے آ گیا۔ جاوید کالا دوئے پاسے پاؤندا دھاوا۔ آؤ لگے رانا فادی، جاوید کالا، رانا فادی، لک بھریا، چل چل چل، لک دوالے باہاں، اوکھیاں کر دتیاں راہاں۔ ٹک ٹک بیت رہیا جی سماں۔ پوائنٹ کیہدے کھاتے جڑدا ایہہ؟ پوائنٹ ہو گیا جی۔ چل چل، ایس جپھے تے تاڑیاں، تاڑیاں، تاڑیاں یار۔ آ جا وی آ جا، ایدھر آ رانا، ایدھر آ، ایدھر آ۔ مہر اکرم سیال کول آ، ایدھر آ۔ ڈاکٹر عثمان میکن کول پچھے آ، مہر اللہ دتہ سیال، مہر جمشید سیال، مہر اکرم سیال، 416 سوڈھی۔ ایدھر میکراں دے چرچے آ۔ ایدھر اکبر ڈپٹی دا دھاوا، دوئے پاسے ٹچ کیہنوں ماردا جی، کیہڑا لگدا اے؟ آؤ دیکھ ذرا۔ محمد نواز کچیارا صاحب اوہناں لوں جناب 1000 روپیہ میرے لئی انعام، انعام دا حوصلہ افزائی، شکریہ۔ ملک مدثر دھموڑی، اکبر ڈپٹی جٹ، ملک مدثر دھموڑی، اکبر ڈپٹی جٹ۔ پوائنٹ ہو گیا جی اکبر ڈپٹی دا، ہو گیا جی ایس ویلے سیال کبڈی کلب 423 دے کھاتے۔ مہر لگا جی، تہاڈی وجہ توں کیمرہ سارا، اینے فیس لے جانی ایہدے لوں اک بندہ، سارے اگے کھڑے رہو۔ سجاول جٹ اگلی ریڈ آ گیا، 53 سدھواں والا۔ سجاول جٹ 53 سدھواں، فیصل آباد دی دھرتی اے اور ٹکر کیہدے نال ہوندی اے بھائی؟ کیہڑا اڑیل لگدا ایس کھڈاری نوں؟ آؤ لگئی علی جوڑا اور جاندے ای جٹ، جٹ پاسے دے سونے ورگا اے۔ 53 سدھواں پنڈ اے، پنجاب کالج ہووے یا پنجاب ڈویژن نال کھیڈدا جی ایہہ جناب سجاول جٹ۔ اپنی ٹیم دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ بہت شکریہ جی سجاد حیدر چڈھر سودھیا، چوہدری ریاض میکر صاحب، مہر اللہ دتہ جناب ساڈے کڑیانہ سیال ورکشاپ والے پوری چس لے رہے آ کبڈی دی۔ آہ دیکھ عتیق مہر ایشین ٹیک، وقاص بسرا، عتیق مہر ایشین ٹیک، وقاص بسرا، 51 سجادہ پنڈ اے، جس دھرتی تے جادوگر ورگے، مزمل سندھو ورگے کھڈاری ہوئے آ۔ شاکن شیر دل اوہناں دا کھڈاری آ وقاص بسرا، تاں عتیق مہر، پوائنٹ ہو گیا جی وقاص بسرے دے کھاتے۔ وقاص بسرے آ جا، وقاص بسرے آ جا، ایدھر آ، ایدھر آ۔ ڈاکٹر سمان میکر ہوراں کولوں، مہر اللہ دتہ صاحب ہوراں نوں میکراں دی وڈے چرچے آ۔ جناب چودھری یوسف میکر، چودھری احمد نواز میکر، چودھری نثار میکر صاحب، لوو چس کبڈی دی۔ حسنین طیب ملا پوریا اگلی ریڈ تے فیر بولدا اے دھاوا۔ حسنین طیب ملا پوریا اگلی ریڈ تے فیر، پولے پولے بب۔ علی اک کنی، اشفاق دوئی کنی، حافظ زہر راجہ، علی جوڑا، حافظ زہر راجہ، حسنین طیب، حافظ زہر راجہ، حسنین طیب، ساڈا والی کبڈی اے، بگلہ چینی دیاں کوششاں، پوائنٹ ہو گیا جی ایس سمیں حسنین طیب دے کھاتے۔ حسنین طیب کردا پوائنٹ دا وادھا۔ ارسلان گجر دوئے پاسے آ گیا۔ نثار سپ دا، شاگرد دا جاوید کٹاریے گجر دا شیر۔ اج حسنین طیب اج ڈاکٹر سمان ہوراں کول لے کے او میکراں ول جانا اے۔ او دوئے پاسے فیر یوسف میکر ہونی مارن لگ گیا جی۔ آہ دیکھو علی پرویا، ارسلان گجر دیوی داس والا، علی پرویا، ارسلان گجر دیوی داس والا، لک بھریا۔ چل وی چل صدقے، او صدقے یار، ایس جپھے دے وی آپاں تاڑیاں ماراں گے اگر جپھا ہو گیا تاں۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ارسلان گجر دیوی داس والا جوڑدا ہویا۔ ایدھر آ وی ارسلان گجر، ایدھر آ، ارسلان گجر ایدھر آ، ایدھروں انعام لے ذرا۔ بہت بہت شکریہ سارے پردھاناں دا، مہر جمشید سیال، مہر اکرم سیال صاحب۔ لوو چس کبڈی دی، شکیل ٹوکا کجلے پنڈ آ، نویں لاہور دی دھرتی اے۔ BRB metro kabaddi club join کیتا اے تاں شہباز علی ودیشے دا کھڈاری دوئے پاسے بولدا دھاوا ایس سمیں۔ شکیل ٹوکا ٹچ ماریا جی علی نوں، علی دا شکیل ٹوکا بائی ایہہ۔ پوائنٹ ہو گیا جی شکیل ٹوکے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ شکیل ٹوکے اپنا انعام لے جا۔ دوئے پاسے آ گیا جی اکبر ڈپٹی جٹ، اکبر ڈپٹی جٹ دوئے پاسے دھاوا بولدا ہویا۔ 245 پنڈ آ تلونڈی، عتیق ورک دا شاگرد آ، اکبر ڈپٹی جٹ دوئے پاسے چڑھ چڑھ پاؤندا رہندا، مار مار ہلے، پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پت ہے پنجاب دا تے ماں دا یلانا، جمے کیہڑا جیہڑا پہاڑ نہ چلے۔ عبیداللہ سنگیڑا، جانی جٹ، او دیکھ کیہڑا لگدا اے؟ عبیداللہ، آ ہاں ہاں ہاں، دیکھ کیہڑا ملک مدثر دھموڑی لگا اے۔ ملک مدثر دھموڑی، 56 والا، ملک جاوید، آ دیکھ کیہڑا لگ گیا دھموڑی۔ ایہہ بھائی لگ نہیں گیا، لڑ ای گیا دھموڑی دا۔ تاڑیاں مارو دھموڑی لئی اک واری سارے رل کے۔ دھموڑی اپنا انعام لے، دھموڑی اودھروں انعام لے لا، او پچھوں انعام لے۔ ایدھروں لے، ایدھروں مک مارن لگ تے دکھا لو، اپنا انعام لے جناب ایدھروں۔ بھائی عامر بیگ صاحب اوہناں ولوں وی، جناب احمد بیگ ہوراں ولوں وی انعام جائے گا ملک مدثر دھموڑی لئی۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر گوجرے والے۔ دوئے پاسے آ گیا جی سجاول جٹ، سجاول جٹ دوئے پاسے اپنی ٹیم دکھا دے جو۔ آہ دیکھ لگا ای شیرے تلونڈی اشفاق جٹ، سجاول جٹ، آہ دیکھ لک بھریا شیرے تلونڈی اشفاق جٹ نے، عتیق ورک دے شاگرد نے۔ ٹک ٹک بیت رہیا سماں، چل ذرا چل بھئی، اشتیاق تلونڈی والا دسے گا ایہہ پوائنٹ کیہدے کھاتے جوڑدا اے۔ یار تاڑیاں مارو اک واری۔ اشفاق جٹ شیرے تلونڈی کردا ہویا پوائنٹ دا وادھا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے ساڈے جناب پردھان جی مہر نواز سیال صاحب، ماسٹر سجاد جناب 356 والے جناب، بہت بہت شکریہ۔ اچا سوچا نام کبڈی جگت وچ ماسٹر سجاد صاحب 356 والے۔ آ گیا جی بابر کلو اگلی ریڈ تے آ گیا جی۔ اک کنی کھڑا جی عبیداللہ سنگیڑا، دوئی کنی کھڑا جی وقاص بسرا۔ عبیداللہ سنگیڑا، بابر کلو، پوائنٹ ہو گیا جی عبیداللہ سنگیڑے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ عتیق ملک کبڈی کلب دے۔ پچھے چل عبیداللہ، چل پچھے عبیداللہ اپنا۔ ہاں جی، حسنین طیب اگلی ریڈ تے آ گیا جی۔ حسنین طیب اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ حافظ زہر راجہ، رالا فادی، رالے فادی نوں ٹچ ماریا۔ حسنین طیب، رالا فادی، چل وی چل، چل وی ڈگرے دیاں کوششاں۔ آہ دیکھ سانڈھاں والی کبڈی، پوائنٹ حسنین طیب جوڑدا ہویا ایس سمیں اپنی ٹیم دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں میکر کبڈی کلب دے کھاتے۔ تگڑی چلدی کبڈی۔ عتیق مہر، ریشی ٹیک دوئے پاسے بولدا دھاوا، جاڈی جٹ اے جی اک کنی، وقاص بسرا دوئی کڈھی آ۔ اک واری کھڑا وچالے علی پرویا اور وقاص بسرا لگدا اے، جانی جٹ لگدا اے۔ آؤ لگے وقاص بسرا، عتیق مہر، چل وی چل سادھاں والی کبڈی۔ ہارون سوترے دا شاگرد آ جی ایہہ وقاص بسرا، شاکن شیر دل، 51 سجادہ والا۔ پٹ ہو گیا جی، عتیق مہر ایدھر آ جا، بھائی حامد ہوراں کولوں اپنا انعام لے جا۔ دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، شکیل ٹوکا دوئے پاسے آ گیا جی۔ ریڈ دے اتے محمد شکیل ٹوکا۔ عتیق نوں، عتیق مہر اپنا انعام لے جا، عتیق اپنا انعام لے جا۔ مار اکرم سیال، مار جمشید سیال، 400 سوڈھی والے۔ دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، ڈاکٹر جناب عثمان بیکر ہوری چس لے رہیا۔ عابد حسین راجہ، شکیل ٹوکا، اک ہی جناب بی are be metro kabaddi کلب والے۔ چل وی آمنے سامنے، آؤ دیکھ سادھاں والی کبڈی۔ عابد حسین راجہ، شکیل ٹوکا، چل چل، پوائنٹ شکیل ٹوکے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب ملک کبڈی کلب، بیکر کبڈی کلب دے کھاتے۔ ارسلان گجر اگلی ریڈ تے آ گیا جی۔ ارسلان گجر، دیوی داس والا اگلی ریڈ تے بولدا دعویٰ۔ اک کنی کھڑا جی عبیداللہ سنگیڑا، دوئی کنی علی پرویا، ملک مدثر تموڑی، جانی جٹ۔ او لگ گیا سنگیڑا، او بھائی لگ گیا تھم جاپی، عبیداللہ سنگیڑا۔ دنیا دے وچ گلاں ہوئیاں سنگیڑے دیاں، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں ارسلان گجر دیوی داس والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی ملک جاوید کالا آ گیا جی۔ ملک جاوید کبڈی کلب ولوں جاوید کالا، 348 مقبول پور پنڈ والا۔ رانا فادی اک کنی اے، علی جوڑا دوئی کنی اے، وچالے جھارا، آؤ لگے علی جوڑا، ملک جاوید، ملک جاوید، چل وی چل جاوید کالا دا علی پرویا، پوائنٹ ہو گیا جی جاوید کالے دے کھاتے، ملک جاوید کبڈی کلب دے کھاتے۔ مہر عارف ترانہ سیال صاحب، جناب دے ہمراہ جناب رانا عمران صاحب، جناب ولوں جناب 1000 روپیہ حوصلہ افزائی میرے لئی، حوصلہ افزائی محبتاں دا بہت شکریہ جی۔ مہر جمشید سیال صاحب، مہر اکرم سیال صاحب جناب، پوائنٹ ریڈر دا جی۔ مہر جمشید سیال صاحب، مہر اکرم سیال صاحب، 416 سوڈھی والے، جناب ولوں 1000 روپیہ حوصلہ افزائی میرے لئی، حوصلہ افزائی تے شکریہ جی۔ شانی نے آکھیا پوائنٹ جاپھی دا، میں ٹچ نہیں کیتا ہیگا۔ بئی اک واری شانی بٹ لئی تاڑیاں مارو۔ ایہنوں کہندے آ سپورٹس مین، پوائنٹ لبھ وی گیا، فیر وی کہندا بئی میرا ٹچ نہیں ہویا۔ پوائنٹ سٹاپر دا۔ آہ دیکھ را سجاول جٹ، جھارا جٹ، بھوجیاں پنڈ والا، پاکستان آرمی والا، جھارے نے کیتا پوائنٹ دا وادھا ایس سمیں۔ جھارے جٹ نے جناب، جھارے ایدھر آ جا۔ مہر اکرم سیال صاحب، مہر الگ سیال صاحب، جناب ڈاکٹر سمان بیکن صاحب نال بھائی حمد ولوں محبتاں۔ پریتا ایدھروں وی پھڑ، سیال والوں بیکناں نوں اج وڈے انعام آ۔ اکبر ڈپٹی دوئے پاسے بولدا دعویٰ ایس سمیں۔ اکبر ڈپٹی جٹ، عبیداللہ سنگیڑا، چھیڑ لیا۔ آہا، دیکھ رہا چھاتا رہ گیا، دسوگا پوائنٹ کتنا جی ایہہ، ریڈر the point اے جی ایہہ۔ پوائنٹ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، مہر اکرم سیال ہوراں دے کلب دے کھاتے، کیتا پوائنٹ دا وادھا۔ جناب بہت بہت شکریہ جناب، میرے جتنے پردھان آئے نیں، رانا عمران صاحب، مہر عارف ترانہ سیال صاحب، محمد وسیم میکن، محمد عمر میکن صاحب، جناب دے ہمراہ چوہدری لیاقت علی میکن، چوہدری یونس میکن، چوہدری بلال یوسف میکن، جناب بہت شکریہ۔ جناب امان اللہ 416 سوڈھی، رب نواز 416 سوڈھی والے، سید عمران صاحب 422 والے، اکرم سیال 416 سوڈھی، مہر جمشید سیال 416 سوڈھی، حالت دبئی۔ جناب بہت بہت شکریہ۔ مہر نواز سیال، مہر الدتہ کھچیانہ سیال، مہر اکرم کھچیانہ سیال، 403 چھوٹا آندا۔ جناب بہت بہت شکریہ۔ دوئے پاسے چوہدری محمد یوسف میکن، چوہدری احمد نواز میکن۔ جناب بہت شکریہ جی۔ جناب میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے۔ جناب میاں ولوں، میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر گوجرہ، جناب ولوں انعام ملک مدثر تموڑی بابر کلو۔ اور پوائنٹ کتنا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا جی۔ بابر کلو پوائنٹ دا کردا وادھا۔ عتیق ورک کبڈی کلب 245 کاپے تلونڈی دے کھاتے۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر گوجرے توں جناب 600 تے پڑے میرے لیڈر اثر انعام۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے۔ دوئے پاسے آ گیا شکیل ٹوکا کہ اچا لما گبھرو دلیر لگدا، بھابیے نوں منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا۔ اچا لما گبھرو دلیر لگدا، ایہہ دلیر گبھرو آ، 423 آدے دی دھرتی اے۔ اور رانا فادی ٹٹ کے لگا، پر پوائنٹ ہو گیا جی شکیل ٹوکے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں میکن کبڈی کلب علی رضا گروہے دی ٹیم دے کھاتے۔ عتیق مہر، رشین ٹینک، کہندا دھرتی دا دل تک تک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولھیاں وانگوں پنڈیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، آہا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ لے وی تاڑیاں مار، تیک آ جا، تیک آ جا، جس 16 سوڈھی آلیو، دوو تیک مہر نوں، نہ میں سمے، تیک کدھروں وی لے، تیک کدھروں وی لے، دھکا مار کے بندہ باہر کڈھ دتا اے۔ اور پوائنٹ ایس سمے، ہاں جی بھائی، ہاف ہو گیا جی، پہلا ہاف جیہڑا مکمل ہو گیا۔ اور دوئے پاسے بھائی جی اج دا پہلا ہاف بابا لوٹے والی سرکار دی مہان دھرتی دے اتے وڈا کبڈی کپ وچ کھیڈیا جا رہیا اے۔ 17 پوائنٹ ملک کبڈی کلب اور 11 پوائنٹ عتیق ورک کبڈی کلب۔ تاڑیاں مار دیو سارے بھرا اک واری۔ 11-17۔ چھ انک جیہڑے ہجے تک ملکاں دے اتے آ، کجھ وی ہو سکدا اے۔ اک پاکستان آ۔ کل راتی 11:95 میچ ہویا، اوتھے ادھو ادھ نمبراں دا فرق سیگا ہاف دے وچ۔ فیر دوئے ہاف چ جیہڑے تھوڑے نمبراں والی ٹیم جت گئی سیگی۔ راتی جیہڑا 11:95 میچ ہویا، کہندے راتی وی تاں ہویا۔ لو جی بھائی جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ جناب بہت شکریہ مہر اکرم سیال صاحب، 416 سوڈھی، ہال آف دبئی، مہر جمشید سیال صاحب، 416 سوڈھی، دوئے پاسے مہر الگ کڑیالہ سیال ورکشاپ والے، سو وڈیاں محبتاں ساڈے نال سانجھیاں کر رہے آ۔ ڈاکٹر سمان میکر ہوری وی وڈے پیار سانجھے کر رہے آ۔ ارسلان گجر آ گیا دیوی داس والا، نثار سپ دا شاگرد، عبیداللہ سنگھیڑا، چھیڑ لیا بئی، چھیڑ لیا، ساہن چھیڑ لیا۔ عبیداللہ سنگھیڑا، ارسلان گجر، چل وی چل، آہا، بھائی سنگھیڑے دیاں لگنیاں، دس یارا۔ آئی عبیداللہ سنگھیڑا 53 سدھواں والا، پوائنٹ کیہدے کھاتے جوڑدا جی ایہہ؟ ٹک ٹک بیت رہیا سماں اور پوائنٹ تیار ہو گیا جی۔ عبیداللہ سنگھیڑا، سنگھیڑے آ جا، سنگھیڑے آ جا، اپنا انعام لے جا، سنگھیڑے آ جا، اپنا انعام لے جا۔ جناب ڈاکٹر سمان میکر ہوراں ولوں میکراں دے اج چرچے آ۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے، اوہناں ولوں وی وڈی سیوا کیتی جا رہی اے۔ بابا جی کلیم آصف صاحب، بابا جی محمد مصطفیٰ ندیم صاحب، بابا جی محمد مرتضیٰ ندیم صاحب، جناب دا بہت شکریہ۔ بھنڈے میلے دے وڈیاں رونقاں، بابا جی لوٹے سرکار دی مہان دھرتی دے اتے ڈاکٹر سمان میکر صاحب ہوراں ولوں وی جناب 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی دا بہت شکریہ۔ ڈاکٹر سمان میکر، چوہدری محمد یوسف میکر، چوہدری احمد نواز میکر اور چوہدری نثار احمد میکر صاحب، بہت بہت شکریہ۔ دوئے پاسے آ گیا جی حسنین، آ گیا جی عتیق مہر، عتیق مہر رشین ٹینک، جانی جٹ کنی اے۔ آؤ دیکھ ٹچ کینوں ماردا اے۔ لگا ای ایس ویلے علی پرویا جٹ دا عتیق مہر۔ پچھے ہٹ جا نی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں، بریکاں، بریکاں فیل نیں۔ اور پوائنٹ ایس ویلے عتیق مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عتیق آ جا، عتیق آ جا۔ مہر اکرم سیال صاحب 16 سوڈھی دبئی والے، مہر جمشید سیال صاحب 16 سوڈھی دبئی والے، اوہناں ولوں وڈیاں سیوا۔ مہر اکرم سیال دے یار، مہر الگ دا کچیانے سیال دے یار، او دے جنت جاوید کالا، پوائنٹ دا کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی ہیڈ تے آ گئی اکبر ڈپٹی جٹ، 245 تلونڈی پنڈ ایس کھڈاری دا۔ اکبر ڈپٹی جٹ دوئے پاسے آ گئے ریڈ دے اتے۔ اک کنی وقاص بسرا، جاٹی جٹ سر شبیر والا، دوئی کنی کھڑا اے۔ آؤ لگے وقاص بسرا، وقاص بسرا، اکبر ڈپٹی، چل وی چل، ساڈا والی کبڈی، دھرتی بابے لوٹے دی سرکار دی اج دھن دھن ہوئی پئی اے۔ آؤ دیکھ رہیا پوائنٹ وقاص بسرا جوڑدا ہویا ایس سمے اپنے کلب دے کھاتے۔ وقاص بسرے آ جا، وقاص آ جا پت بھج گیا۔ ڈاکٹر سمان میکر صاحب ہوراں ولوں، چوہدری یوسف میکر، چوہدری احمد نواز میکر ہوراں ولوں دتا جا رہیا انعام، انعام دا حوصلہ افزائی دا بہت شکریہ۔ اکبر ڈپٹی دوئے پاسے آ گیا جی، اکبر ڈپٹی دوئے پاسے آ گیا جی، آ گیا جی سجاول جٹ 53 سدھواں والا، سجاول جٹ 53 سدھواں والا دوئے پاسے آ گیا جی۔ ایہدے اتے حافظ زہر راجا اک کنی اے، شفاق جٹ علی جوڑا، چار سٹاپر کھڑے آ جی۔ عتیق ورک کبڈی کلب 245 کاپے تلونڈی دے، اور کیہڑا لگدا اے، کیہڑا ویڑدا اے؟ آؤ لگا ای علی تلونڈی والا، عتیق ورک دا شاگرد، سجاول جٹ سدھواں والا، آ چاندے جٹ پاسے دے سونے ورگا جٹ۔ آ عبیداللہ سنگھیڑے دا پینڈو آ جی ایہہ۔ پوائنٹ دا کردا وادھا۔ آ گیا جی بابر گلو۔ جناب آ گیا بابر، آ گیا جی۔ دادا عرفان ساہی دا شاگرد۔ دوئے پاسے علی پرویا، ملک مدثر دھموڑی، جانی جٹ، کہ اوہدے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی۔ ہاں بھائی، چھیڑ لیا، چھیڑ لیا، ساہ چھیڑ لیا۔ ایہہ آ عبیداللہ سنگھیڑا بھائی، دنیا دا جے تک کینیڈا کھیڈیا، دنیا نچائی اے۔ ایہہ عبیداللہ سنگھیڑا اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ اک عبیداللہ راجپوت اے جو کہندے آ کہ 7 تاریخ نوں 320 دی دھرتی تے پج رہیا اے۔ ایہہ عبیداللہ سنگھیڑا 53 سدھواں والا، ایہہ وی کھیڈ رہیا کہندے 320۔ عبیداللہ آ جا، سنگھیڑیا آ جا۔ ایدھر آ، ایدھر آ سنگھیڑیا، ایدھر اپنا انعام لے جا۔ دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، آؤ لگا رانا فادی، شکیل ٹوکا رانا فادی۔ چل وی چل، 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 پوائنٹ ہو گیا جی شکیل ٹوکے دا، پوائنٹ ہو گیا جی۔ ایس ویلے ملک کبڈی کلب دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ ارسلان گجر آ گیا جی دیوی داس والا اگلی ریڈ اتے۔ ارسلان گجر، دیوی داس والا اگلی ریڈ تے بولدا ہے دھاوا۔ چل وی گجرا چل، تینوں رب دیاں رکھاں۔ مہر اکرم سیال دا کھڈاری، مہر اکرم سیال دا کھڈاری بولدا دھاوا۔ ایس ویلے جانی جٹ وی کھڑا اے۔ او لگے ویج کبڈی نکل کے پچھیوں۔ او دیکھ ٹکرے دیاں کوششاں، ساڈاں والی کبڈی اے۔ او چل وی علی پرویا جٹ، ارسلان گجر دیوی داس والا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے ارسلان گجر، مہر اکرم سیال، مہر اللہ سیال دے کھڈاری دا ہو گیا پوائنٹ ایس ویلے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے حسنین طیب۔ حسنین طیب اگلی ریڈ تے آ مہر اللہ دتہ سیال صاحب ورکشاپ والے، جناب ولوں حوصلہ افزائی دا بہت شکریہ۔ مہر اللہ دتہ سیال صاحب ورکشاپ والے، انعام دا حوصلہ افزائی دا بے حد مشکور۔ حسنین طیب اگلی ریڈ تے آ گیا۔ حافظ حسین راجہ، حسنین طیب، حافظ حسین راجہ کینیڈا دی دھرتی تے کھیڈ کے آیا۔ وسیم راجہ حامد میر دا بھانجا، بی are be kabaddi club, metro kabaddi کلب والا۔ پر حسنین طیب ملا پور فیصل آباد والا دھوڑا پٹدا اے۔ تاڑیاں مارو یار، حسنین طیب دے ریڈاں چنگیاں لگیاں۔ ایہہ اوہ کھڈاری اے جیہنے ہر گراؤنڈ دے وچ دھوڑا پٹیا۔ حسنین طیب چل، سوڈھی والے سیال کول وی چل، میاں افضل صاحب کول وی چل۔ ایدھروں وی لے حسنین طیب انعام اپنے لئی۔ دوئے پاسے آ گئے فیر بابر کلو، اگلی ریڈ تے آ گیا۔ ٹکر ہو گئی جی ملک مدثر دھموڑی نال۔ ملک مدثر دھموڑی، بابر۔ ہاں، ملک ایہہ تیز گڈیاں ایہہ ٹکریاں، تیز گڈی تے مچھی ڈنڈی پھڑنی بہت اوکھی اے۔ مطلب کہ چھوٹیاں گڈیاں ایہہ گھٹ سوت ہوندیاں۔ جاوید کالا اگلی ریڈ تے آ گیا جی، جاوید کالا اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی چل، جاوید کالا اگلی ریڈ تے پہنچدا دھاوا ایس ویلے۔ علی جوڑا اک کنی اے، علی دوئی کنی اے۔ او لگئی علی تلونڈی والا، پے گئی پٹھی کہ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ آ چھوٹی عمر دا جاپھی، تاڑیاں مارو یار۔ علی آ جا، علی ایدھروں آ لے ذرا۔ مہر اکرم سیال، مہر اللہ دتہ سیال، ادھروں لے بھائی نواز ہوراں لوں، ادھروں لے او میکنا لوں، او سیالاں لوں علی پیسے لے اج۔ ایہہ وڈیاں سیوا کیتیاں جا رہیاں کھڈاریاں دیاں۔ او دیکھیا اکبر، ہاں، ڈبل ٹچ، اشتیاق تلونڈی والا ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ پوائنٹ دھاوی دے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ سیال کبڈی کلب دا اک ہور پوائنٹ آ گیا جی۔ سجاول جٹ 53 سدھواں والا، سجاول جٹ 53 سدھواں پنڈ والا، اوہناں جٹ پریوار دا، ایہہ نہیں ہاردا۔ دوئے پاسے سمندری والا راجہ اے، سمندری والا علی جوڑا اے، شیر تلونڈی اشفاق جٹ اے اور جھارا بھوجیاں والا اے۔ او لگئی علی جوڑا، ایہہ سمندری دی دھرتی اے، عتیق ورک دا شاگرد اے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب، ہو گیا جی سجاول جٹ دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گئے فیر پولے پولے پب، دیکھ پٹ اپنے پٹاں دی نمائش کراؤندا ہویا، پٹ کھڑکدے آ ڈولے۔ دیکھ ذرا جسا سانبھیا منڈے نے، رشین ٹینک کہندے آ۔ ملک مدثر دھموڑی، او پرانیاں سانجھاں ایہناں دیاں، او پرانے ویر چلدے آ۔ چل دھموڑی، عتیق مہر، دھموڑی، عتیق مہر، چل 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 یارا چل، تاڑی، آ جا مہر آ جا۔ لے وی شکیل ٹوکے دا بھائی جیہڑا جاپھی نے جپھا لائے گا، جناب شوکت سندھو وزیر آباد والا 5000 روپیہ، جیہڑا جاپھی شکیل ٹوکے نوں جپھا لاؤ گا، 5000 دا جپھا ہونا اے۔ آہ، صدقے، صدقے، صدقے۔ آ ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی شکیل ٹوکے دا، پوائنٹ شکیل ٹوکے دے کھاتے کردا ہویا وادھا۔ اور دوئے پاسے آ گیا جی اکبر ڈپٹی شوکت سندھو وزیر آباد، 5000 روپے شکیل ٹوکے دے جپھے توں جیہڑا جاپھی جپھا لاؤ گا۔ دوئے پاسے آ گیا جی ایس ویلے، کتھے شوکت سندھو کتھے اے؟ اگر نہ لگا تے فیر، فیر جاپھی نوں دینے بس۔ کلے جاپھی دا کہہ رہیا جی ایہہ۔ تاں گامی ہن کی کریے؟ آؤ دیکھ رہیا کبڈی عبیداللہ سگھیڑا۔ آؤ صدقے، وڈا جاپھی آ۔ پوائنٹ کبڈی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے عتیق ورک کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ لگے دا وادھا۔ لے وی ملک جاوید کبڈی کلب بمقابلہ عتیق ورک کبڈی کلب، سیال کبڈی کلب، میکر کبڈی کلب، تگڑی چل رہی ٹکر ایس ویلے۔ بابا جی لوٹی والی سرکار دی دھرتی دے اتے۔ آ گیا جاوید کالا مقبول پور والا، حافظ زہیر راجہ، جاوید کالا مقبول پور والا، حافظ زہیر راجہ۔ چل وی چل، سانھاں دی ٹکر سانھاں نال، پہاڑاں نال پہاڑ کھا رہے آ۔ پوائنٹ جاوید کالا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے میکر کبڈی کلب، ملک کبڈی کلب دے کھاتے۔ دوویں پاسے ساڈے جنے پردھان آ، جناب مہر اکرم سیال 416، سید عمران صاحب 422 والے، جناب بہت بہت شکریہ۔ آ گیا جی ایس ویلے ریڈ دے اتے بابر کلو۔ بابر کلو اگلی ریڈ تے بولدا دھاوا۔ آؤ لگا ای وقاص بسرا، 51 سجادہ والا وقاص بسرا بابر، آہا، صدقے پوائنٹ بابر دا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے عتیق ورک کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس ویلے حسنین طیب۔ حسنین طیب ملا پور والا اگلی ریڈ تے فیر بولدا دھاوا۔ حسنین طیب ملا پور والا اگلی ریڈ تے فیر بولدا ہویا دھاوا کھیڈ میدان دے وچ۔ شیرے تلونڈی اشفاق جٹ، علی اک کنی اے، جارا جٹ پج گیا، علی جوڑا سمندری والا، چار سٹاپر کھڑے آ جی ایس ویلے عتیق ورک کبڈی کلب دے۔ کیہڑا جاپھی لگدا اے، کیہڑا ویڑدا اے، کیہڑا سامنے ہوندا اے چوہاں دے وچوں، اور ٹکر کیہڑا ہوندی اے۔ آ لگے شیرے تلونڈی اشفاق جٹ، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب حسنین طیب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب ملک کبڈی کلب دے کھاتے۔ حسنین آ جا، حسنین آ جا، اپنا انعام لے جا۔ چودھری یوسف میکن، چودھری احمد نواز میکن، مہاراج اللہ دا کڑیانہ سیال ورکشاپ والے، چودھری ریاض میکن صاحب، چودھری سجاد حیدر چندر سودھیا، ڈاکٹر سبحان میکن صاحب، جناب بہت بہت شکریہ۔ آؤ دیکھ ذرا، اسرار گجر دیوی داس والا، سیال کبڈی کلب دے کھاتے جوڑدا، پوائنٹ the کیتا وادھا۔ تگڑی چل رہی کبڈی ایس ویلے، کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تے بابے لوٹے والی سرکار والا میلہ گل پیا دسدا اے۔ دیکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، شملہ تاں مار لگدا جی۔ آ لگا جی علی جوڑا سمندری والا، مہر اکرم سیال تیرا جاپھی لگ گیا ای۔ ایہہ اوہو جاپھی آ جیہنے ہر میچ جپھے کڈھے آ، چاہے انٹرنیشنل ہووے چاہے نیشنل ہووے۔ سمندری کبڈی کمیٹی the number 1 جاپھی آ جی ایہہ۔ ایدھر آ، مہر نواز، مہر اللہ دتا سیال، مہر اکرم سیال، مہر اکرم سیال 416 سوڈھی، مہر جمشید سیال صاحب نال جائے گا نا علی جوڑے لئی۔ اگلی ریڈ تے آ گیا جی اکبر ڈپٹی جٹ، اکبر ڈپٹی جٹ اگلی ریڈ تے فیر بولدا دھاوا ایس ویلے۔ ٹکر کیہڑے حساب نال ہوندی اے، کیہڑا لگدا اے، کیہڑا ویڑدا اے۔ وقاص بسرا، ملک مدثر دھموڑی لگو، آ لگے وقاص بسرا، 51 سجادہ پنڈ والا چک ماریا باہر اور پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب وقاص بسرے آ جا۔ وقاص بسرے نوں سدیے جی۔ ہاں، وقاص بسرا وی آؤگا۔ مہر اکرم سیال صاحب، جناب ایہہ، جناب مہر نواز سیال صاحب، مہر اللہ دے کھجیانہ سیال، دوئے پاسے محبتاں پریتاں سانجھ کیتی یار، میکراں دا جوڑ اج۔ بہت بہت شکریہ ساڈی میکن برادری، 403 چھوٹے آندا، جنے بھرا نال جڑے نیں بھراواں دے، چودھری شفیق میکن ہوری، تو پٹیاں چودھراواں، چودھری نثار احمد میکن، ڈاکٹر سبحان میکن۔ آ لگے جارا جٹ، 5000، او 5000 دا جپھا، 5000 دا جپھا، 5، 3000، 4000، چل، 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 ٹک، ٹک، پوائنٹ۔ 5000 جیب چ نکلدا نکلدا رہ گیا۔ او صدقے یار۔ او وی جنوں جنوں چس آئی، اک واری بابا جی دے ناں دی تاڑیاں مار دیو سارے رل کے۔ جت ہار بھائی اکرم رب کول آ، لیکن منڈیاں نے آ دنیا نچائی اے، سرا کرایا آ۔ بلے بلے ہو گئی بابا جی دے میلے دے اتے۔ آ گیا ملک بابر گلو، ملک بابر گلو، ملک مدثر دھموڑی لگا اور پوائنٹ حاصل ہو گیا جی۔ بھائی عتیق ملک، بھائی عتیق کلا بابر کلو ہی کر لیندا، آپاں جت جانا سیگا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب، جاپھی چل وی، اودھروں نام ہی لے لا نا، میاں افضل صاحب نالوں۔ او وی 1000 روپیہ شوکت سندھو وزیر آباد، ساڈا شہزادہ بھائی اوہدے ولوں دتا گیا شکیل ٹوکے نوں۔ او ساڈے مہر اکرم سیال، مہر اکرم سیال صاحب، مہر جمشید سیال صاحب، 416 سوڈھی والے، اوہناں ولوں وی دتا جا رہیا انعام۔ اگلی ریڈ تے آ گیا جی حسنین طیب، حسنین طیب اگلی ریڈ تے بولدا دھاوا ایس ویلے۔ چل وی، حسنین طیب اک کنی، اشفاق جٹ، علی دوئی کنی آ۔ رانا فادی وچالے کھڑا اے، نال کھڑا بائی جی علی جوڑا۔ آہ لگائی علی جوڑا، حسنین طیب، پوائنٹ ہو گیا ایس ویلے حسنین طیب دا، پوائنٹ ہو گیا ایس ویلے جیہڑا ملک کبڈی کلب دے کھاتے۔ شوکت سندھو، 5000 ای ہیگا نا، اگر جپھا ہو جائے تاں۔ شکیل ٹوکر ہجے وی جپھا کرو تاں 5000۔ شکیل ٹوکر ہجے وی جپھا کرو تاں 5000 جاپھیاں لئی۔ شوکت سندھو وزیر آباد۔ آہ دیکھ جیہڑا سارا ٹبر پیا ارسلان گجر نوں۔ پوائنٹ ہو گیا جی ارسلان گجر دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ اگلی ریڈ آ گیا جاوید کالا مقبول پور، کتے میاں طیب آ، علی پرویا صاحب، ادریس بٹ ہوری، نعمان بٹ، وقاص بٹ، اوس دھرتی دا کھڈاری اے جی۔ جاوید کالا ہنس مکھ اور اچھا انسان آ ایہہ، جڈا ساؤ ریڈر اے، اوڈا ساؤ بندہ وی آ۔ آہ دیکھ علی تلونڈی والا، جاوید کالا پھس گیا میچ، بمپر نوں بمپر لگ گیا۔ ٹک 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 بیت رہیا سماں اور پوائنٹ سال گامی جاوید کالے دا۔ لے وی جیہڑا جاپھی آ ریڈر بئی پوائنٹ لؤگا، میکنا دا، میکنا کول اپنا نام لؤگا۔ لے وی ایہہ اوہ دیکھ رہیا، لگ گیا، لگ گیا، لگ گیا علی پرویا۔ جاوید چل اپنا نام لے کے آ پچھوں، پچھے چل اپنا نام لے کے آ اوئے۔ علی پرویا دا، عتیق مہر، پوائنٹ ہو گیا جی عتیق مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی۔ چودھری احمد رضا گھمن صاحب، چودھری امجد علی گھمن، چودھری دستگیر گھمن، میاں محبوب صاحب، حماد بوبک، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ جناب دوئے پاسے ساڈے جناب مہر اکرم سیال، 416 سوڈھی ہال آف دبئی، مہر جمشید سیال صاحب، 416 سوڈھی ہال آف دبئی، جناب 5000 روپیہ میرے لئی حوصلہ افزائی دا، حوصلہ افزائی محبت دا شکریہ۔ حسنین طیب دا علی جوڑا دا چھاتا رینج۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے حسنین طیب دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے۔ چودھری احمد رضا گھمن، چودھری امجد علی گھمن، چودھری دستگیر گھمن، جناب دے ہمراہ میاں محبوب صاحب، جناب حماد بوبک صاحب، جناب بہت بہت شکریہ۔ مہر اکرم سیال صاحب سوڈھی والے، آپاں کیمرہ مین دا نام بھیج دیو تسیں، ریفریاں نوں، کیمرہ میناں نوں وی ضرور نام دیواں گے۔ مہر اکرم سیال، مہر جمشید سیال صاحب، 416 سوڈھی ہال آف دبئی، جناب اوہناں ولوں وڈیاں محبتاں۔ کیمرہ میناں لئی تے ریفریاں لئی وی ضرور حوصلہ افزائی کیتی جاؤگی ساڈے 416 سوڈھی والے پردھاناں ولوں۔ دوئے پاسے جیہڑے میکن کبڈی کلب دے مکھ پردھان جی ڈاکٹر عثمان میکن ہوری، جی یوسف میکن ہوری، ایہہ وی ضرور کیمرہ مین نوں تے ریفریاں نوں ضرور انعام دین گے۔ ساڈے میکن کلب والیو، دوواں انعام جیہڑا ایہناں نوں وی۔ حافظ راجا، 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 پوائنٹ ہو گیا جی جاوید کالے دے کھاتے۔ جناب بہت شکریہ جناب ساڈے گھمن بردرز جو پج چکے اے، چودھری احمد رضا گھمن صاحب، چودھری امجد علی گھمن، چودھری دستگیر گھمن، میاں محبوب صاحب، چودھری حماد بوبک صاحب، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا جی، اشتیاق تلونڈی والا، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا جی؟ کیہڑا منڈا کبڈی یار، ملکو کبڈی کول۔ 1500 روپیہ کیمرہ مین لئی پجیا۔ مہر اکرم سیال جی، مہر جمشید سیال، 416 سوڈھی والے اوہناں ولوں۔ پر ایدھر، ایدھر، او، او، دھموڑی نوں کڑیاں۔ 500 اور 2500 روپیہ ریفریاں نے اپنے۔ میاں افضل صاحب، آپاں کیمرہ مین نوں ضرور انعام دیواں گے۔ کیمرہ مین لئی وی میاں افضل صاحب آپٹیکل سینٹر والے، سو بہت شکریہ۔ اور 2500 روپیہ ریفری نے، 1500 روپیہ کیمرہ مین لئی اپنے آ، مہر اکرم سیال، مہر جمشید سیال ہوراں نوں۔ آؤ جی، نمبر دسو۔ اور ایسے نال ہی ساڈے جناب گھمن بردرز، سو بہت بہت دھنواد ایہناں بھراواں دا۔ جیہڑی ہے 27 پوائنٹ آ جی ساڈے عتیق وِرک کبڈی کلب دے اور 36 پوائنٹ ملک کبڈی کلب، ملک کبڈی کلب ون دا میچ۔ سو ڈھیراں ودھائیاں گھمن بردرز نوں اور نال میکن بردرز نوں۔ سو ایہناں دا کلب جت گیا۔ سو آہ پرس کیہدا جی؟ آہ ساڈے ملک کول آ کے لے جاؤ اپنا۔ کمیٹی کتھے ہے؟ اور انشاءاللہ کل نوں عرس مبارک بابا جی لوٹی والی سرکار رحمت اللہ علیہ شوٹنگ والی بال فیڈ ریڈ شو میچ جو ہن جا رہیا اے۔ سو والی بال دے سارے سپر سٹار جیہڑے پج رہے آ، ماسٹر الطاف ملاح کلب اور میکن کلب 423، ایہدے وچ جناب ملک نادر وان، مزمل پیر، مزمل شاہ، قاسم علی مگھیانہ، چوہدری فیصل عدنان بھٹی، ملک طیب شہزاد کھچی، دوئے پاسے عامر شہزاد سرا، پیر سنی شاہ، سیف اللہ بلوچ، وقار مول، محمد سرمد گرایا۔ ایہہ جیہڑے سارے والی بال دے شوقین آ، کل نوں آؤ۔ ایہہ سارے پلیئر کل آ رہے آ۔ 1 تریک shooting volley ball flood light show match بابا جی لوٹے والی سرکار۔ جناب چوہدری احمد رضا گھمن صاحب، چوہدری امجد علی گھمن، چوہدری دستگیر گھمن، میاں محبوب صاحب، چوہدری حماد بوبک، جناب بہت بہت سواگت۔ آؤ جی، ٹرافیاں دئیے ہن آپاں۔ نعمان چیمہ 303 کٹھور، میرا شہزادہ بھائی، نعمان چیمہ 303 کٹھور، جناب ویلکم، ست بسم اللہ، دھنواد۔ جناب احمد بوبک صاحب، جناب میاں محبوب صاحب، چوہدری دستگیر گھمن، چوہدری امجد علی گھمن، چوہدری احمد رضا گھمن صاحب۔ لے بئی، عتیق ویرے کبڈی کلب دا کپتان آوے۔ عتیق ویرے کبڈی کلب دا کپتان آوے، اپنا انعام لوے یار۔ عتیق ویرے کبڈی کلب دا کپتان آوے۔ اشفاق جٹ، اپنا انعام لے جا۔ آ جی گھمن صاحب، آؤ تھلے آؤ، انعام دئیے آپاں ہن۔ اک منٹ۔ جناب چوہدری احمد رضا گھمن صاحب، چوہدری امجد علی گھمن۔ آؤ جی آؤ، چوہدری احمد رضا گھمن صاحب، چوہدری امجد علی گھمن، چوہدری دستگیر گھمن، میاں محبوب صاحب، جناب چوہدری احمد بوبک صاحب، جناب ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ لے بئی تاڑیاں مارو، میرے مہماناں لئی۔ ڈاکٹر عثمان میکن دے یار پجے آ۔ جناب چوہدری احمد رضا گھمن صاحب، چوہدری امجد علی گھمن صاحب تے آؤ جی آؤ، سارے بھرا آؤ۔ جناب عتیق ویرے کبڈی کلب لئی دوآ انعام دتا جا رہیا اے ایس سمیں گراؤنڈ دے وچ۔ میاں محبوب صاحب، حماد بوبک صاحب، چوہدری دستگیر گھمن صاحب، جناب بہت بہت شکریہ۔ مہر اللہ دتہ کچیانہ سیال، مہر اکرم سیال، ڈاکٹر عثمان میکن، چوہدری یوسف میکن ہوراں نوں سو ڈھیراں ودھائیاں۔ بابا جی لوٹے والا کبڈی کپ جیہڑا جے کامیابی دیاں ایہہ پوڑیاں چڑھیا۔ اک واری بابا جی لوٹے والی سرکار لئی تاڑیاں مارو سارے رل کے۔ اک واری ہور کامیابی بن جیہڑا 423 دی دھرتی دے اتے ہو گیا۔ سو ڈھیراں ودھائیاں گھمن بردرز، میاں بردرز، بہت بہت سواگت ڈاکٹر عثمان میکن ہوراں ولوں۔ دوئے پاسے ملک کبڈی کلب دا کپتان آ جے، ملک مدثر دھموڑی، اک واری تاڑیاں مارو سارے رل کے۔ ملک مدثر دھموڑی آئے گا، اپنا انعام لوے گا۔ ملک مدثر دھموڑی، ملک کبڈی کلب 356۔ سو اج دی چیمپیئن ٹیم، جیتو ٹیم۔ ملک جاوید کتھے آ؟ ملک جاوید، سو ودھائیاں، مبارکاں اور ڈھیراں ڈھیراں سیرے ودھائیاں ایہناں بھراواں نوں۔ سو لو you ملک کبڈی کلب، تاڑیاں مارو ملکاں لئی یار، ملک اینا کھپدے آ کبڈی۔ علی رضا گرایا کتھے آ؟ علی رضا گرایا۔ جناب چوہدری احمد رضا گھمن صاحب، چوہدری امجد علی گھمن صاحب، چوہدری دستگیر گھمن صاحب، میاں محبوب صاحب، جناب حماد بوبک صاحب، احمد بوبک صاحب، جناب بہت بہت شکریہ، ویلکم۔ ست تاڑیاں مارو میرے مہماناں لئی وی اک واری یار، سارے رل کے۔ ساڈے اج دے مہمان گرامی، میری پریا تے پردار، ساڈے جنج دے لاڑے۔ سو ایہناں بھراواں دا بہت شکریہ، ڈاکٹر عثمان میکن دے سدے تے پجے آ، بابا جی دی رونقاں چ وادھا کیتا اے۔ اک واری ملکاں لئی تاڑی ہونی چاہیدی، سارے بھرا ملکاں لئی تاڑی مار دیو۔ سو ملکو ڈھیر ودھائیاں، جگ جیوندیاں دے میلے۔ جناب پاکستان زندہ باد۔ آہ ساؤنڈ والے اپنا مائیک ضرور پھڑنیں بھراوا۔